الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین آباب ذکر انتہائی شوق و ذوق کے نال تمامی حضرات نبی پاک صاحب اولاد تاجدار انبیاء حبیب کبریاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ناز کے اندر ہدیہ درود و سلام پیش کرو اور عرض کرو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ سونا آیا تے جہان سارا سجدہ گیا سبحان اللہ سونا آیا تے جہان سارا سجدہ گیا سکاتی مبارک دن ہے محمد نے کہہ رہا ہوں سونا آیا تے جہان سارا سجدہ گیا سونا آیا تے جہان سارا سجدہ گیا دکھا جتھے بھی سی کوئی اوتھے رجدا گیا دکھا جتھے بھی سی کوئی اوتھے رجدا گیا سونا آیا سونا آیا تے جہان سارا لایا کافران روڑ لایا کافران روڑ جنہ بوتا پایا شور لایا کافران روڑ جنہ بوتا پایا شور او دے نام دا نگارا ہوئے بجدا گیا او دے نام دا نگارا ہوئے بجدا گیا سونا آیا تے جہان سارا سونا آیا تے جہان سارا سجدہ گیا سونا آیا تے جہان سارا دکھا جتھے بھی سی کوئی اوتھے رجدا گیا دکھا جتھے بھی سی کوئی اوتھے رجدا گیا آیا آمینہ دا لال لے کے رحمتاں نال آیا آمینہ دا لال لے کے رحمتاں نال ہوا کفر والا کافرانہ بجدا گیا ہوا کفر والا کافرانہ بجدا گیا سونا آیا تے جہان سارا سونا آیا تے جہان سارا سجدہ گیا دکھا جتھے بھی سی کوئی اوتھے رجدا اب آگے آپ معلوم ہے کہ اج دی محفل پاک خالص سرکار کی آمد کی خوشی کے اندر منائی گئی ہے اس کا اہتمام و احترام بھائی محترم عرفان صاحب نے بڑی محبت کے نال اور ساڑھے محترم بھائی سخاوت صاحب نے
اور دیگر انہوں نے آباب نے اس عاجزی محفل پاک کا اہتمام کیا ہے۔ دعا ہے کہ مالک کائنات سرکار کی ولادت کے صدقے انہوں نے سارے کام آسان فرمائے، آمین۔ اور جتنے بھی آباب تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دا آنا جانا قبول و منظور فرمائے، بلا تاخیر بلا تمہید سرکار کی ولادت مبارکہ کی طرف ہونے آئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور نشوشیف کے اندر ایک بات اشرف علی تھانوی صاحب نے لکھی ہے کہ حضور نے فرمایا کہ میرا نور آدم علیہ السلام کی پیدائش کو 14,000 سال پہلے۔ اب آپ تھوڑی سی توجہ پڑھی چاہوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آدم علیہ السلام کی تخلیق کو 14,000 سال پہلا میرا نور اللہ تعالیٰ کے حبیب نے فرمایا اللہ دے کول ہے، سبحان اللہ، اللہ دے ہاں ہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا نور پھر جتھے اللہ نے چاہیا اوتھے پھردا رہیا، سیرا کردا رہیا، کدے جنت دی سیر کیتی، کدے اللہ دے ہاں نور ہو رہیا، بالآخر چلدا چلدا آدم علیہ السلام دی پشت انور وچ آیا۔ آدم علیہ السلام دے بعد پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا نور اطہر حضرت شیش علیہ السلام کو آیا، پھر نور علیہ السلام کو آیا، پھر وہ نور چلدا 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 نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے ابا جان جناب حضرت عبداللہ پاک کی پیشانی دے وچ تشریف لے کے آ گیا۔ سبحان اللہ۔ پھر میں آنا فرمایا جدوں وہ نور جناب عبداللہ پاک کی پیشانی دے وچ میں آنا پاک کے اندر منتقل ہو گیا۔ میں آنا فرمایا نے اس نور پاک کا جدوں پہلا مہینہ تشریف لے کے آ گیا نا، میں سچی کہیا نا کہ او جناب والا صاحب کے اندر ایک لمبے گھر والے بزرگ تشریف لے کے آ گئے۔ میں نکلا لگے نہیں آنا جن مبارک ہوئے تم نبیاں کے نبی دی ماں والی، جن مبارک ہوئے تم نبیاں کے نبی دی ماں بن والی۔ اما یامنا پاک پوچھنیاں نے اے بابا جی مبارک دے والے ہو تسی کون کے میں مبارک بھی دیتے جے۔ جناب آدم علیہ السلام پکار کے کہنے لگے دیا کیوں بچھاتا نہیں ہے، میں آدم ہوں، میں اس کائنات کا ساری کا باپ ہوں، تینوں مبارک دینے واسطے آیا کھلوتا وا۔ میرے دوستا غور کرو نا، میرے بھائیوں توجہ کرو نا، باپ آدم نے مبارک دیتا ہے کیا، پھر پترا نے مبارک دینیا چاہیے۔ پھر آدم علیہ السلام دے پترا کا بھی حق بنتا ہے نا جی، کیوں جی حق بنتا ہے کہ نہیں؟ تو پھر مبارک دائیے نا جناب آمنہ پاک میں او سلام تجھ پہ بھی آمنہ تیرا لال بھی سلام ہو، درود تجھ پہ بھی آمنہ تیرے جان پہ بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، ملا تجھے کو ماہ تمام ہے۔ میرے نبی کا نور ہے جب میں آمنہ دی گود وچ آیا، جب آپ نے شکمے در وچ آیا، پہلا مہینہ جناب آدم مبارکہ دی دینے پہ، دوسرا مہینہ جناب شیش مبارکہ دی دینے پہ، تیسرے مہینے جناب حضرت یونس مبارکہ دی دینے پہ، چوتھے مہینے جناب موسیٰ علیہ السلام حضرت جناب عیسیٰ علیہ السلام مبارکہ دی دینے پہ، بالآخر اما یامنہ فرمودی نے کملی والے دی ولادت کا ویلا قریب آ گیا۔ سرکار کی ولادت پاک کا ویلا اللہ تعالیٰ نے آواز چلا دی محبت نہ بولو، سرکار کی ولادت کا ویلا قریب آ گیا۔ جب کملی والے بابو علیہ السلام کی ولادت کا ویلا قریب آیا، اما یامنہ فرمودی نے رہی تو سراسر عالم من مطلوبات، میں تین جھنڈے ویکھے، ایک مشرق سے لگیا، ایک مغرب سے لگیا، ایک کعبے دی چھت سے لگیا،
سرکار پیدا ہو گئے، سرکار تشریف لے کے آ گئے، اور میں آمدہ فرمانیاں نے میں غور نہ رکھیو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ریشمی کپڑے کے اندر لپٹے ہوئے جو نہیں پیدا ہوئی میں سارے بچے پیدا ہوئے سرکار کی برابر یہ نہیں ہوئی یہ سارے بچے بھی ہوئی ہے کہ پتر جمدا ہے تے روندا ہوندا ہے، میرا نبی جمیا تے مسکراندا ہے، سبحان اللہ۔ ساڈے بیٹا پیدا ہوندا ہے کہ جناب والا ماں ناپاک ہو جاندی ہے، کہ کملی والے تشریف لے کے آئے تے ماں نور نلا نور فرمایا نے کوئی تکلیف نہیں ہوئی، کوئی تکلیف نہیں عورتاں والی، کوئی کسی قسم کا مسئلہ نہیں بنیا۔ پھر فرمایا نے خارج منی نور، میرے وچ نور خارج ہویا، سبحان اللہ۔ فرمایا نے سرکار جو تشریف لے کے آئے نا تے میں غور کیتا، میں پہلے چاہیا کہ ایدی اکھاں وچ کجلا لا دیاں، لیکن جدوں غور کیتا نا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ما ذاب البصر و ما طغى دی اکھاں وچ کجلا پیا ہویا ہے، سبحان اللہ۔ علماء کہندے نے ایدی وجہ کی سی؟ وجہ ایسی اللہ نے کجلا پا کے بھیجیا سی، کوئی اے نہ کہے کہ رب نے کتے کوئی تھوڑی جی کمی رکھ چھڈی ہے، معبود دے وچ کوئی کمی نہیں رکھی، اللہ اکبر۔ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک جدوں میں آمنا فرمایا نے نور دی اکھاں مبارک وچ کجلا پیا ہویا، محبوب علیہ السلام لپٹے لپٹائے ریشمی کپڑے دے اندر سرکار ختم شدہ تشریف لے کے آئے، سرکار دا نعرہ جڑا سی او کٹیا جا چکا سی، سرکار ابن پوری دا تشریف لے کے آئے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ فرمایا نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اونیاں سر سجدے وچ رکھیا، سجدے وچ سر رکھ کے میرے نبی نے کل اللہ دی تعریف بیان کی، پھر نالی کیا ربی حبلی امتی، ربی حبلی امتی، مولا میری امت کو بخش دے، فرمایا میری امت کو بخش دے، مالک میری امت کو بخش دے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کی امت سرکار نو آنے سارا اپنی امت دا فکر ہے۔ دوستا سجدہ ادو کیتا جاتا ہے جدو بندے دا جسم پاک ہوگی، جدو بندے دا جناب لباس پاک ہوگی، جدو بندے دا رخ قبلے والے ہوگی۔ میرے نبی نے تشریف لیا کے دس دیتا اور دنیا والوں میں آپ بھی پاک ہاں جڑے جڑے آیا ہو گیا اور پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے سجدے کے اندر سر رکھیا۔ پہلے جے پیغمبر ہوندے سن وہ ایک جگہ تے نشان لاندے سن تے نشان لا کے دنیا والے نوں کہندے سن او ساڈے امتیو ایتھے نماز پڑھیا جے، میرے تے تیرے مصطفیٰ اللہ دی پاک میلاد والے آقا نے کرم کینا فرمایا، سرکار دی پیشانی زمین تے لگی، اللہ نے فرمایا محبوبہ میں تیرے صدقے دے نال، تیری پیشانی دے صدقے دے نال میں ساری روئے زمین پاک کر چھٹی ہے، تیرا امتی جتھے بھی نماز پڑھے گا میں قبول کر لوں گا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی یاد ہوگی، امامنا فرمانے نے پھر 8 دن ہوئے نہ دودھ پیا، عرب کے وچ رواج سی 8ویں دن گائیاں ہوندیاں سن، مضافات دے اندر لین والیاں آ کے بچیاں نوں لے جاندیاں سن، سویرے سویرے دائیاں آئیاں، سارے امیراں دے پتر لے گئیاں، میرا بیٹا چھوڑ گئیاں، اللہ اکبر کبیرہ۔ حکمت ایسی رب چاہندا سی دائی آخر دے اوتے آئے گی تے نبی بھی تو آخری ہے، سبحان اللہ۔ محبوبہ تسی بھی آخری نبی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دی والدہ کو مکہ دیا نہیں، یہ ساری دائیاں تر گئیاں، میں کہ میرے شرابے نو کون لے جائے گی، او دعا کر میں ہوتے ڈگ گئی دھیندی جلدی، جناب اماں حلیمہ تشریف لے کے آ رہی ہیں، جنہ دی داچی کو چلنا نہیں ہوتا، جنہ دی داچی نے ہاتھ کمزورے چل نہیں سکتی، پھر نہیں سکتی، ساتھ کردیاں لگدیاں مکے آئیاں، لوگوں نے پوچھا مکے والو ذرا یہ دے چھوڑا کوئی بچہ بچے کے سارے دائیاں لے کے ٹر گئیاں
वजदा रहे वजदा रहेगा। उधर जनाबी अम्मा लीमा दुआ करके फारग हुई हो। जनाबी अब्दुल मुत्तलिब पाक आप शीशे मुतल्लिक ने सना आपने देखा पूछने लगे ये बीबी की मामला है, क्यों क्यों है? वो कहने लगी हमें कोई बच्चा नहीं मिला। जनाबी अब्दुल मुत्तलिब पाक कहने लगे घबराने की लोड़ कोई नहीं। हाँ हलीमा जा जा आमना को एक पुत्र है, जरा मेरा पुत्र है उन्हें ले जाओ। सुभान अल्लाह हमारी मां सरकार ने लायक चाहिए रस्ते में जो डांसियां ओ दाइयां जेडी स्वेट दी कुड़ियां सन ओही नईफ ते कमजोर डांसी जिन्हों चलना नहीं सी आउंदा, फिरना नहीं सी आउंदा, बहन नहीं सी चल नहीं सी सकदी। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि लेके मालिमा बैठियां डाची होई, लेकिन डाची में पता लग गया हुन आम सवार नहीं नबियां दा सवार है। सुभान अल्लाह डाची में भी खबर हो गई है हुन आम वाला सवार नहीं है। ये सरकारी मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे आप तशरीफ रखी डाची सारी डाचियां कटनी जानी ते डाचियां सारियां तो आगे लंघी ना ते सारियां दाइयां पुकार के कहनी हलीमा तेरे घर फाका, तेरे घर भुख, तेरे घर सारी मामला सन, तेरे को तेरी रकम नहीं पे कोई चीज लैके खा सके। ये डाची किथों बदल रही है, इस सवारी किथों बदल रही है? हलीमा पुकार के कहते नहीं और दुनिया वाली दियां दाइयों मैं सवारी नहीं बदली, मैं सवार हूं। फिर सरकार वाले सल्लल्लाहु अलैहि वसल्लम तुर दी फिर ऐसा मंजर आया वही घर है जिसके अंदर फाक है, वही घर है जिसके अंदर जाने वाला तरह तरह के मामलात में और जानवर दुख नहीं देंगे। अल्लाह अकबर सरकार की आमद होगी, सरकार तशरीफ लेके गए घर के सारे बर्तन दुध नाल भर गए। सरकार की इतनी बरकत हुई कि हर तरफ सब्जा ही सब्जा हो गया ते हलीमा दे घर दी ओ कुली जेडी कखां दी बनी हुई सी आज ओ अर्श मुअल्ला नालों वध हो गई और उस कुली दा फरिश्ते तवाफ पे करदे ने ते कहंदे पए सल्ले अला नबीना सल्ले अला मुहम्मद सल्ले अला शफीना सल्ले अला मुहम्मद सल्ले अला रहीमिना सल्ले अला मुहम्मद। दोस्तों अल्लाह ताला दे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद है। मैं अक्सर आखना होना मिलाद हर और बेटी मनाए, आखिरी गल्लां ने फरमाया हर और बेटी का हक बनता है मिलाद मनाना। जेड़ी अरब दे उस माशरे के अंदर पैदा हुई सी ते जिंदा तौर पर दी जाती सी। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लेके आए, मेरे नबी ने फरमाया ओ मेरे उम्मतियों सुन लो, बेटियां नु जिंदा दौर करना छोड़ दियो। हुन मैं मुस्तफा आ गया हां जेड़ा अपनी धी नूं पालेगा, ओदी अच्छी तरबियत करेगा, जवान करके ब्याहेगा। अल्लाह ने अभी फरमाया मैं मोहम्मद क़यामत वाले दिन ओदा हाथ फड़ के जन्नत जलाएगा। मिलाद हर उस मां नूं मनाउणा चाहिए जेड़ी मंडी विच जाके बेच दिंदी सी औलाद, गले विच दुपट्टा पा के मंडी विच बेच आउंदे सन। मेरे नबी की आमद हो गई, सरकार की विलादत के बाद शहादत हो गई। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ मेरे उम्मतियों जन्नत खुदा दे सतवें आसमान ते सी, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उथों चुक के ना लिया के मां दे पैरां च रख छड्डीए जिन्हें जन्नत लैनी होवे मां दे कदम चुम। मिलाद हर ओ बाप मनावे, आखिरी बात ने दोस्ता तवज्जो कर, मिलाद हर ओ बाप मनावे जिन्हों औलाद मारदी सी, जुल्म करदी सी, जिहदे उत्ते तरह तरह दे वहशियाना तशद्दुद कीते जांदे सन। मेरे नबी तशरीफ लेके आए, मिलाद वाले आका आ गए। मेरे नबी ने फरमाया ओ मेरे उम्मतियों सुन लवो, मैं बाप नूं दर्जा दे के चलिया जे ओ जिन्हें देखना होवे ना मेरे ते अरशा वाला रब राजी है कि नहीं। मैं मुहम्मद पिया कहंदा जी ओ प्यो नूं वेख लवे, प्यो राजी है ते रब राजी है। भाइयों मिलाद हर
اس غلام نو مناونا چاہیے، ہر اس نوکر نو مناونا چاہیے کہ جدو سرکار دی ولادت کے بعد شہادت ہوگی نا کہ غلاماں نال بڑے وحشیانہ سلوک کیتے جاندے سن، غلاماں تے بڑے ظلم کیتے جاندے سن۔ میرے آقا نے فرمایا سن لو میں محمد آ گیا ہوں صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا نے فرمایا سن لو میں حبش کے بلال نو سینے نہ لا کے دسنا چاہنا غلاماں نو اے سینے لا جائے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کا میلاد بالکل ایسا منانا ہے، نعرے بھی لانے انشاءاللہ، خوشیاں بھی کرنی ہیں انشاءاللہ، جلسے بھی کرانے ہیں، سارا کچھ کرنا ہے۔ پر میرے بھائیوں جو حضور نے کام کیتا ہے وہ بھی کرنا ہے انشاءاللہ تھوڑا جا مشکل جواب آئے گا۔ انشاءاللہ سرکار نے کام کیتا ہے نا مولی صاحب بس میلاد 12 دن اسی بلے بلے سارا کچھ کریں گے، لیکن اس بات سے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے امتیوں میرے منن والیوں الصلاۃ معراج المومنین، معراج ہے مومنہ کی نماز، الصلاۃ عماد الدین، نماز جڑی ہے بینا وہ دین دا سکون ہے۔ فرمایا مومن تے کافر دے درمیان فرق نماز ہے۔ میرے بھائیوں میرے آقا دا میلاد منانا ہے، میلاد منانے والے اور نماز بھی پڑھنی ہے کیوں جی کیڑا کیڑا نماز پڑھے گا ماشاءاللہ ماشاءاللہ اچھی ساری ماشاءاللہ ماشاءاللہ۔ اور دوست بھی ہاتھ کھڑا کر دیو، نیت کر لو الحمدللہ، جدو نیت کر لو گے ساڈے نامہ اعمال کے رشتے ثواب لکھنے شروع کر دیں گے۔ حضور دا میلاد مناؤ پر کسی دا حق نہ کھاؤ، نہیں سمجھے میرے بھائی، حضور دا میلاد مناؤ پر کسی دا حق نہ کھاؤ، حضور دا میلاد مناؤ اپنی بیٹی کو عزت دیو، حضور دا میلاد مناؤ ماں دے پیر چومو، حضور دا میلاد مناؤ باپ دے ہاتھ چومو، حضور دا میلاد مناؤ سرکار نے عمل کر کے دسیا اپنی بیٹیاں دا بچیاں دے حقوق دا دھیان رکھو۔ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ درود و مصطفیٰ جانے رحمت